لم تنتهِ لأرجمنك واهجرني مليا قال سلام علیک قال سلام علیک۔ ترجمہ ہوتا ہوئے اللہ دی قسم تڑپ جاؤ، قال سلام علیک سأستغفر لك ربی انہ کان بی حفیا وآتزلکم وما تدعون من دون اللہ وادعو ربی عسى اللہ اکون بدعاء ربی شقیا۔ ترجمہ سنو ذرا ہن۔ جناب ابراہیم پیغمبر اپنے باپ دے نال باس دے مباحثہ کردے نے۔ اے پہلی دعوت ہے جناب ابراہیم دی، آغاز دعوت دا سورہ مریم میں اللہ کی فرماتے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم۔ اے سونے محبوب جی ذرا یاد تے کرو نا، پڑھو تے صحیح نا میری کتاب قرآن پاک دے اندر میرے پیارے لاڈلے پیغمبر ابراہیم دی زندگی تے سیرت نو اللہ کی یہ فرمایا انہو کان صدیقا نبیا۔ اللہ فرماندے نے میرا پیارا ابراہیم تے بڑا ہی سچا نبی ہے، میرا پیارا ابراہیم تے بڑا برگزیدہ نبی ہے، میرا پیارا ابراہیم تے بڑا میٹھا نبی ہے، بڑا سونا نبی ہے تے بڑا جرت والا نبی ہے۔ اللہ کیویں جرت والا ہے؟ اللہ فرماندے نے اجے تے ایدیاں ابتداواں نے زندگی دیاں، اجے تے اے پورا لڑک پن بھی شروع نہیں ہویا، میرے ابراہیم نے اپنے باپ دے سامنے بہ کے کی گیا ہے۔ باپ کیونکہ بت بنان والا، بت تعمیر کرن والا، انہاں بتاں دی پوجا کرن والا، انہاں بتاں نو بازاراں اندر فروخت کرن والا اے پتر ابراہیم نے سارا منظر ویکھن تو بعد کی گیا ہے اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا یسمع۔ اے میرے پیارے بابا جان، اے میرے پیارے ابو جان، نوجوانوں ذرا اس ٹاپک دے اوپر بھی نظر رکھو نا۔ باپ مشرک ہے تے بیٹا توحید پرست ہے، ماں مشرکہ ہے بیٹا توحید پرست ہے، چاچے تائے مشرک نے بیٹا توحید پرست ہے، پوری قوم تے قبیلہ تے برادری تے پورا خاندان مشرک ہے، لیکن جڑا انہاں دے اندر پیدا ہون والا جوان ابراہیم مواحد ہے، اس پوری قوم تے گھرانے اندر بہ کے دین دی تبلیغ تے توحید دی دعوت دینا کنا مشکل ہے، لیکن باپ دی گستاخی بھی نہیں کیتی، باپ دے نال انج پیش آئے نے، انج بولے نے جویں بولن دا حق ہے۔ جناب ابراہیم عرض کرتے نے اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر۔ اے پیارے بابا جان، اے جنہ دی تساں عبادت کرتے ہو، اے جنہ دی عبادت کر رہے ہو، جنہ دی پوجا کر رہے ہو، ما لا یسمع اے تے تواڈیاں گلاں سندے کوئی نہیں، ولا یبصر اے تے ویندے بھی کوئی نہیں تے سندے بھی کوئی نہیں، ولا یغنی عنک شیئا اور کوئی کسی قسم دا تانوں فائدہ کوئی نہیں دیندے۔ اگے کی آندے نے یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی۔ اے پیارے بابا جان، میرے کول تے اللہ دی طرفوں علم آ گیا ہے، میں علم لے کے اللہ دی طرفوں آ گیا وا، تواڈے کول او علم کوئی نہیں، فتبعنی میری پیروی کر لو، میں ابراہیم دے پیچھے چل پو۔ باپ کو جواب دیندا ہویا کی آندا ہے یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ یا ابت انی
تخاف ان یمسک عذاب من الرحمن فتکونا للشیطان ولیا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، اے ابراہیم تو ساڈے بتاں نو شیطان کہنا، اے ابراہیم ساڈے بتاں نو تو انا کہنا، اے ابراہیم ساڈے بتاں نو بولا کہہ کے توہین کردا ہے۔ اے ابراہیم سن لے، اگر تو اپنی اس دعوت تو باز نہ آیا، اے ابراہیم کن کھول کے سن لا، اپنی اینا حرکتاں تے گلاں تو اگر باز نہ آیا، لَئِن لَّم تَنتَہِ لَأَرْجُمَنَّکَ، او کن کھول کے ابراہیم سن لے، میں روڑے مار مار کے بٹے مار مار کے تینوں جبا شہید کر دیواں گا، تینوں جانوں مکا دیواں گا، لَأَرْجُمَنَّکَ میں تیرا کچومبر کر دیواں گا، لَأَرْجُمَنَّکَ میں تینوں رجم کر دیواں گا، تیرا سا کٹ دیواں گا، وَحْجُرْنِی مَلِیَّا، اے ابراہیم اگر اپنی دعوت تو باز نہ آیا تینوں میں گھروں کٹ دیواں گا، وراثت جو بے دخل کر دیواں گا۔ اگوں بول کے ایڈی کوڑی گل قتل دیاں دھمکیاں اور وراثت تو باہر کڈن دیاں باپ نے دھمکیاں لائیاں اور سچیاں گلاں کیتیاں باپ نے بھی، جدو گیا نا تینوں مار دیواں گا، تیرا سا کٹ دیواں گا۔ اے گبرو جوان تے وفادار پتر، اے دل اندر اللہ دی توحید دی تڑپ لے کے بہن والا پتر ابراہیم جڑا ہے اگوں بول کے لفظ کی آندا ہے، قال سلام علیک، اے میرے ابو مینوں قتل کرن والے ہو، مینوں کرو کڈن والے ہو، اللہ دیاں تواڈے تے سلامتیاں ہون۔ قال سلام، اج جوان دے سامنے باپ تھوڑی جی گل ہی کر لے، پوچھ لے پتر تنخواہ آئی ہے تے اے کتھے لا دیتی ہے، تے اے پتر اکھاں کڈ کڈ کے کہندا ہے ابا تینوں کی پتا ہے انہاں گلاں دا، تو اپنے کم دے نال کم رکھیا کر، یعنی کہ فوری طور تے او تے انسلٹ کر کے رکھ دیندا ہے۔ اے جڑا باپ کہندا ہے پتر تینوں میں قتل کر دیواں گا، ذبح کر دیواں گا، وراثت تو میں بے دخل کر دیواں گا، جائیداد نہیں دواں گا، گھروں کٹ دیواں گا، تے وفادار پتر ہے۔ قرآن ملتان والے ہو، قرآن دی زیارت کرو تے سنو پتر کی آندا ہے، قال سلام علیک، ابا تسا قتل کر دے وہ لیکن میں یہی گل کراں گا، باپ دا تے اللہ نے مقام ہی بڑا رکھیا ہے، تواڈے احسانات دا بدلہ تے میں ابراہیم نہیں دے سکدا، میرے ابو ہو تسی، میرے حقیقی باپ ہو، تواڈے جسم تواڈے خون چوں میں تیار ہویا وا۔ قال سلام علیک، قال سلام علیک، ساستغفر لک ربی، تے نال میں اپنے رب کے ہاتھ چک چک کے تواڈے واسطے بخشش بھی طلب کراں گا، مینوں یقین ہے میرا رب مینوں کدی محروم نہیں کرے گا، جا پترا نکل جا کرو، تے پتر آندا ہے اللہ میرے باپ تے سلامتیاں نازل کر، ابا خوش رہو تے راضی رہو، لیکن ابا ایک گل سن لو، تساں تے شیطان دے رستے تے چل پئے ہو، اے ابا جان ایک گل سن لو، تساں رحمان دے رستے نو چھوڑ دیتا ہے، ابا جی ایک گل سن لو، تواڈی قوم بھی گمراہ ہے تے تساں بھی گمراہ ہو چکے ہو، ابا جی ایک گل سن لو، ہے میرے باپ ہو، ہے میرے ابو ہے، جب تک زندگی رہے گی تساں میرے باپ ہو، اے تہاڈا میرا نسبی رشتہ کو دنیا دی کوئی طاقت نہیں توڑ سکتی، اگرچہ تساں مشرک ہو میں مواحد ہاں، لیکن ابا میں ہاتھ بن کے ترلا پونا وا، نہ اے رستہ چھوڑ دے وہ توحید نو اپنا لو، آ جاؤ دین وال آ جاؤ، آ جاؤ اسلام وال آ جاؤ، اے ابا جان میں تواڈیاں گستاخیاں نہیں کرنا چاہتا، یا نوجوان یا آباتی یا آباتی یا آباتی یا آباتی، کنی مٹھاس ہے انہاں جملے اندر، او باپ اگر اللہ نے زندگی اندر دیتا ہے، یار ساڈے تے باپ الحمدللہ مسلمان بھی ہے، تہجد گزار بھی ہے، 5 وقت تے نمازی بھی ہے، ساڈا باپ الحمدللہ کافر بھی نہیں، مشرک بھی نہیں، مرتد بھی نہیں، او تینوں تے سجدے بہ کے رونا چاہیے ہے رب اگے، اللہ میں کڈا خوش نصیب ہاں، ادھر ابراہیم واسطے کنیاں مشکلاں نے، اگر بیٹا مسلمان باپ کافر ہوئے اس بیٹے کو پوچھ زندگی دا
एक एक मिनट गुजारना बड़ा मुश्किल है। अगर तेरी माँ मुसलमान ते तहज्जुद गुजारे, अगर तेरा बाप मुसलमान ते तहज्जुद गुजार नमाजी है, और रब अगे रो झोलियां पिला, अल्लाह मेरे बाप नू सेहत वाली जिंदगी दे, अल्लाह तू मैनू बाप दे छड़े है, मेरी जन्नत इस दुनिया के ऊपर, अल्लाह माँ दे छड़ी है, जन्नत इस दुनिया के ऊपर। उस बाप नू वक़्त दिया कर। वो किनिया औलादा ने कि कई कई महीने गुजर गए ने, बाप तरस गया है पुत्र मेरी चार पाई ते बह के कोई प्यार मुहब्बत दियां गल्लां कर ले, लेकिन दुनिया